میرے آقا نے فرمایا حافظ البجادین تو کتھوں آیا ہے؟ خدا پنجابی دے اندر ترجمہ کر لو کہ ہاں بھی دو چادراں والیا تو کتھوں آیا ہے؟ عرض کر دے سونے ودوہا دے مکھڑے والیا میں مکیوں آیا ہاں، میرے چاچے نے میرے تے بڑے ظلم کیتے نے، میرے چاچے نے میرے کپڑے اتار لے، جتی اتار لئی، میں ماں دے کولو ایک بجاد لے کے اودے دو ٹکڑے بنا کے سونیا جسم چھپا کے آ گیا ہاں، سونیا ہن مینوں کلمہ پڑھاؤ غلام بناؤ، سونیا کلمہ پڑھا لو غلام بنا لو۔ مسلمان بھائیو توجہ فرمانا، میرے نبی نے فرمایا تیرا نام کی ہے؟ کہنے لگا سونیا مینوں عبد العزا کہندے نے، تسی جو مرضی نہ رکھ لو۔ میرے پیارے مصطفیٰ نے فرمایا کلمہ پڑھ لے، حضور دا کلمہ پڑھ لیا، میرے نبی دا غلام بن گیا۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا اج تو بعد تینوں عبد العزا نہیں، اسی تینوں عبداللہ کہہ کے پکاراں گے، تیرا نام عبداللہ ہے۔ میرے پیارے مصطفیٰ نے جڑا پہلا جملہ بولیا ہاں بھی ذوالبجادین تو کون ہے، کتھوں آیا ہے، یعنی کہ دو چادراں والیا تو کتھوں آیا ہے، میرے پیارے مصطفیٰ دی زبان مبارکہ چوں نکلیا ہوا جملہ صحابہ پاک دے اندر مشہور ہو گیا، تمام صحابہ ذوالبجادین دے نام تو یاد کر دینے، او دا نام کی بنیا حضرت عبداللہ ذوالبجادین۔ میرے آقا دی بارگاہ دے اندر بیٹھ کے قرآن پڑھدا ہے، قرآن دی تلاوت سکھدا ہے، مسجد نبوی دے اندر کلاس لگ جاندی ہے۔ مسلمان بھائیو 18 سال دا جوان ہے، قرآن پڑھدا ہے، اج دا نوجوان کہندا ہے میری 20 سال دی عمر ہو گئی، میں 15 سالاں دا، میں ایک قاری صاحب دے سامنے بیٹھ کے قرآن پڑھاں گا شرم محسوس کر دینے۔ نا نا میرے آقا دی بارگاہ دے اندر صحابہ دا طریقہ دیکھو، اے 18 سال دا جوان حضرت عبداللہ ذوالبجادین بھی قرآن پڑھدا ہے، حضرت انس 11 سالاں دا قرآن پڑھدا ہے، حضرت مقداد 80 سالاں دا بابا قرآن پڑھدا ہے۔ میرے نبی دے صحابہ نے شرم محسوس نہیں کی تھی، بلکہ نبی دے صحابہ دین سکھ دے رہے، جدو کلاس دے اندر بیٹھ جاندا ہے، بڑا اونچا اونچا قرآن پڑھدا ہے، بلند آواز دے نال قرآن پڑھدا ہے۔ حضرت عمر فاروق کہندے نے او دو چار
چاہنا ہے جی یا رسول اللہ میرے پیارے